زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، بولو نا ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ دا ربیع الاول مناسبت سرا پا مسجد کلاں چمکنی شریف کی دا محفل میلاد یو پرنونا پروگرام منعقد شو۔ دی پروگرام کی دا علاقی خلقو پلوی تعداد کی شرکت کرے ہو۔ دی پروگرام اہتمام دا مسجد انتظامی لطرف شوے ہو۔ پدی محفل میلاد کی نعت خوانانو حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تا دا عقیدت گلونا وڑاندے کل۔ دی پروگرام مشر ملما مولانا عبدالمتین جمالی صاحب ہو۔ مشر ملما دا حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سیرت بیان کرو او وی چی دا حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی زمد پارا مشل ارادہ۔ حدیث تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں محبوب فرمائی لی دی یہ حلقہ راجمشی حلقہ آگی حلقہ کی ذکر دا اللہ وی او ذکر دا جناب محمد الرسول اللہ وی آگی ذکر نا پرشتی چاپے را حلقہ جوڑ کی اسمان تخیجی دا اسمان پرشتی ورتوئی یو بلت پوس کی دا خلق سنگا مزیدار خکاری دا اسمان مخلوق تا دزم کی ستوری خکاری وی سنگا راجم شوی دا اللہ ذکر تا تاسی اس چرا جمع شوی دا دا اللہ جل جلالہ ذکر تا ناس تے ٹولو الحمدللہ دا اللہ ذکر تا چے ناس اللہ جل جلالہ ذکر ناس تا کی کمال دا دے تانے و حلقہ جوڑا شوا اسمان تا رسیگی اغین تپوس کی دا خلق سنگر آگلیو اٹھنے غختل نجنا سیسی جلسوا نا قومی جرگوا نا سشو یا اللہ ستا صفات او ستا دا محبوب صفات بیانی دل ستا صفات او ستا دا محبوب صفات بیانی دل اللہ جل جلالہ دا دغی صفاتو دا بیانولو پا وجبانی اللہ دا دی حلقی مغفرت فرمائی۔ دا پروگرام پا آخرہ کی دا ملک و قوم دا ترقی دا پارا خصوصی دعاگانے اکڑے شوی۔ نعمت سبحان، چمکنی ٹی وی، چمکنی۔